اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ حضرات، مختصر حمد و ثنا، درود و سلام تو بعد موت رب العالمین دا اٹل فیصلہ ہے۔ تھوڑا جا آواز بریک کر دے۔ کوئی مائی دا لال ادھے کولوں بچ نہیں سکتا۔ موت نہ بچہ ویندی ہے نہ جوان ویندی ہے، نہ بوڑھا ویندی ہے۔ موت اے نہیں ویندی کہ اے خوبصورت بڑا ہے، اے خوبصیرت بڑا ہے، اے امانت دار بڑا ہے، دیانت دار بڑا ہے، اے سچا بڑا ہے، اے سخی بڑا ہے۔ موت اے نہیں ویندی کہ خطیب بڑا ہے، عالم دین بڑا ہے، شیخ الحدیث بڑا ہے، محدث بڑا ہے، امام بڑا ہے، فقی بڑا ہے، تابعی بڑا ہے، صحابی بڑا ہے، اے نبی بڑا ہے، اے آمنہ دا لال ہے۔ موت کسے نو چھوڑ دی۔ داود ورگا کوئی سونا بھی ہووے، یوسف جیا منمونا بھی ہووے، صدیق ورگا کوئی سچا بھی ہووے، فاروق ورگا کوئی عادل بھی ہووے، عثمان ورگا حیادار بھی ہووے، علی ورگا حیدر کرار بھی ہووے، پر موت اپنی فہرست چوں کڈھن نہیں لگی، کسے دا بھی پیچھا وہ چھڈن نہیں لگی۔ جے موت کولوں کسی نے بچنا ہی ہوندا، پھر سونا محمد نہ دنیا تو جاندا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا دل کردہ ہے اور ساتھیاں دی خواہش بھی ہے، وہ دے مطابق انشاءاللہ اج میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دا جو بڑا درد والا اور دکھی جہا موضوع ہے وہ تو ساڑے گوش گزار کراں،
دعا کرو اللہ مینوں شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ کئیاں ویراں نوں پل لگ گئی، بڑا ہی مغالطہ ہو گیا۔ وہ کہندے نے کہ موت نبی دی توہین ہے، کہو استغفر اللہ۔ کی آندے نے لفظ موت نبی دی توہین ہے۔ کیوں جی؟ اگر یہ بات ٹھیک ہے تو پھر قرآن نے 7 نبیاں دی موت نو بیان کیتا ہے۔ کیا قرآن نبی پاک دی یا دیگر انبیاء دی توہین کردا ہے؟ قرآن کنے نبیاں دی موت ہے؟ 7 انبیاء دی موت تے قرآن نے 7 انبیاء تے قرآن نے موت دا اطلاق کیتا ہے۔ وہ کون نے؟ جناب ابراہیم، ذرا غور کرتے جاؤ، جناب یعقوب، جناب یوسف، جناب سلیمان، جناب یحییٰ، جناب عیسیٰ اور جناب محمد رسول اللہ صلی اللہ۔ آؤ ذرا 7 مقام ہی سن لو۔ پہلا نبی کون ہے؟ جناب ابراہیم، انہوں بھی موت فرمایا وَوَصَّىٰ بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبَ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَىٰ لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمون۔ دوجا نبی ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ کتنے ہو گئے؟ 2۔ تیجا نبی جناب یوسف علیہ السلام، رب نے کھوہ وچوں کڈ کے تے پھر جیل چوں کڈ کے مصر دے تخت دا والی بنا دیتا۔ سارے برات سامنے سجدے پے نے، ماں باپ نو بھی نال تخت تے بٹھایا ہے تے کی آندے نے ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمہ۔ سبحان اللہ۔ اللہ مینو موت دے بھی تو اسلام تے دے۔ کنے نبی ہو گئے؟ 3 تے چوتھا نمبر 4 جناب سلیمان، انہوں نے بھی موت آئی، انہوں نے بھی قرآن دے فلما قضینا علیہ الموت، پارہ نمبر 20 فلما قضینا علیہ الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من ساته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين۔ قرآن ذرا لذتاں لے لے کے سنیا کر۔ کنے نبی ہو گئے گن رہے ہونا؟ تے نمبر 5 جناب یحییٰ علیہ السلام، انہوں نے موت
آئی یا خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدین ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد ویوم یموت۔ جناب یحییٰ نو بھی موت آئی، یوم ولد ویوم یموت ویوم یبعث حیّا۔ تے نمبر 6 جناب عیسیٰ علیہ السلام، انہوں نے بھی موت آئی موت۔ ہاں ایک وقت آئے گا انہاں دی قبر بھی بنے گی، کیوں جی جناب عیسیٰ دی قبر بھی بنے گی، یہ بھی موت کولوں پج سکدے۔ انہاں نوں رب نے آسمان تے زندہ اپنے کول بلا لیا، ایک ویلا آئے گا انہوں موت آئے گی، انہاں دی قبر بنے گی۔ قرآن آندہ ہے مدینے قبر بنے گی، قرآن آندہ ہے قال انی عبداللہ، ہائے قرآن، آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیّا۔ اگے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدتُّ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا۔ تے میرے نبی نو بھی موت آئی، میرے نبی نو بھی موت آئی۔ قرآن آندہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی، میری زندگی تے میری موت، انک میت و انہم میتون۔ کتے آواز آ رہی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات نبی پاک نے بھی موت آئی، مات ہے سیغہ ماضی، مات یموت موت۔ اللہ ہائے توجہ فرماؤ ذرا، میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رب نے 40 سال دی عمر اندر نبی بنایا، 13 سال مکے رہے، 10 سال مدینے رہے، کل عمر کنی پائی 63 سال۔ جدوں 63 سال مکمل ہو گئے، میرے محبوب نے اپنا مشن مکمل کر لیا، اپنا پروگرام پورا کر لیا۔ رب العالمین نے ہن موت دی تیاری دا حکم دے دیتا، فرمایا سونیا تہاڈا کم مکمل ہو گیا ہے، ہن تسی بھی موت دی تیاری کر لو۔ فرمایا اذا جاء نصر اللہ والفتح، ذرا پڑھ لو میرے نال، سورت ہنو آندی ہے
وَرَأَيْتَ النَّاسَ اگے کی ہے يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ سونے میری مدد آ گئی، فتح آ گئی، لوگ فوج در فوج اللہ دے دین چ داخل ہو گئے، تے توانو کی آڈر ہے فَسَبِّحْ، ہائے ہائے ہائے، یہ دے اندر موت دی طرف اشارہ ہے، فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ کتے فرمایا اليوم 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 اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم موت دی تیاری کر رہے ہیں، رمضان دا مہینہ آ گیا، میرے نبی پہلے 10 دن دا اعتکاف کرتے سن، اس مہینے میرے مصطفیٰ نے 20 دن دا اعتکاف کیتا۔ پہلے جبریل امین نال قرآن پاک دا ایک دور کرتے سن، اس دفعہ میرے نبی نے 2 دور کیتے، رمضان بھی گزر گیا، رمضان تو اگلا کیڑا مہینہ کیوں جی شوال تے اگے ذی الحج، ایدے تو نا ذیلقعد تے ایدے تو اگے ذی الحج، ایدے تو بعد محرم تے محرم دے بعد پھر سفر، سفر دی 29 تاریخ تے میرے مصطفیٰ علیہ السلام نو شدید بخار ہو جاندہ ہے، درد سر شروع ہو جاندہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت اندر، بخار دے عالم اندر باری باری اپنی حبیبیاں دے گھر جا رہے نے، کدی میمونہ دے گھر جا رہے نے، کدی ام سلمہ دے گھر جا رہے نے، کدی ام حبیبہ دے گھر جا رہے نے، کدی سیدہ صفیہ دے گھر جا رہے نے، کدی اماں جویریہ دے گھر جا رہے نے، تے نال آقا فرما دے نے، حدیث دے الفاظ نے، لما کان فی مرضہ جال یدور فی نسائی وہو یقول این انا غدن این انا غدن۔ آقا فرما دے نے پتہ نہیں کل میں کدے گھر ہونا ہے، پتہ نہیں کل میں کدے گھر ہونا ہے، پیغمبر دی خواہش وے ربا میری جان نکلے تے عائشہ صدیقہ دے گھر وچ نکلے، میرا سا نکلے تے میری عائشہ دے گھر وچ نکلے۔ نبی پاک دی خواہش ہے، ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دل دا ٹکڑا، میرے محمد دا لخت جگر صلی اللہ علیہ وسلم، نبی پاک دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماوانو اکٹھیاں کر دیاں نے، فرما دیاں نے نی میری اماؤ، نی میری اماؤ، تو انہوں پتہ ہے
ابا جی شدید بیمار نے، باری باری اپنی بیویاں دے گھر جا رہے نے، تے تسی جان دیاں جے ابا جی دی تمنا اے وے کہ مینوں عائشہ صدیقہ دے گھر اندر ٹھہرا دیتا جائے۔ نی میری او ماؤ جے اجازت دے دیو، جے خوش ہو کے کہہ دیو تے ابا جی نو امی عائشہ دے گھر اندر ٹھہرا دیتا جائے۔ جدوں مومنہ دیاں ماواں یہ گل سندیاں نے تے ساریاں راضی ہو کے آندیاں نے، نی بیٹی فاطمہ جویں تو راضی بولو ہوویں اسیں راضی۔ نبی پاک دیاں بیویاں خوشی نال اجازت دے دیندیاں نے تے نبی پاک نو امی عائشہ دے گھر اندر ٹھہرا دیتا جاندا ہے۔ میرے محبوب عائشہ صدیقہ دے گھر وچ جا رہے نے، دو صحابہ نے سہارا دیتا ہے، ایک پاسے عباس ہے، ایک پاسے علی ہے رضی اللہ تعالی عنہ۔ چونیاں والے ہو پتہ بھی لگا کہ فاطمہ تے عائشہ دی آپس اندر کوئی لڑائی نہیں سی، اور یہ بھی پتہ لگا علی تے عائشہ دی بھی آپس اندر کوئی لڑائی نہیں سی۔ ذرا توجہ فرماؤ نا، عائشہ دا گھر نبی پاک نے پسند کیتا، توجہ میرے وال، گھر کنے پسند کیتا؟ نبی پاک نے اجازت فاطمہ نے منگی، چھڑ کے علی آئے۔ ہے کوئی اختلاف؟ خیر 11 دن تک میرے نبی مسجد اندر آندے جاندے رہے۔ جمعے دی رات میرے محبوب مغرب دی نماز پڑھا دے نے، سورہ مرسلات دیاں تلاوتاں فرما دے نے۔ جدوں عشاء دی نماز دا ویلا ہویا تے میرے محبوب جماعت کران واسطے مسجد اندر جان واسطے اٹھنا چاہتے نے، میرے محبوب کولوں اٹھیا نہیں جاندا، بیماری نے بالکل کمزور کر دیتا ہے، بخار نے بڑا ہی لاگر کر دیتا ہے۔ میرے آقا تے 7 مشکاں دا پانی پایا جاندا ہے۔ تھوڑی جی ہوش آئی تے میرے آقا فرماندے نے حل صلی الناس، نی میری عائشہ نی میری حمیرہ، بھلا میرے صحابہ نے نماز پڑھ لئی ہے کہ نہیں؟ تے امی عائشہ فرماندیاں نے سونیا امی انتظرونک یا رسول اللہ، سونیا تواڈے صحابہ تواڈا انتظار کر رہے نے، اللہ تواڈا انتظار کر رہے نے۔ میرے آقا دوبارہ اٹھنا چاہتے نے، اٹھیا نہیں جاندا۔ عائشہ نو پوچھ دے نہیں، عائشہ بھلا میرے صحابہ نے نماز پڑھ لئی ہے کہ نہیں؟ امی عائشہ آندیاں نے سونیا ہم ینتظرونک یا رسول اللہ، تواڈے صحابہ تواڈے انتظار کر رہے نے۔ تیسری مرتبہ بھی ایسا ہی ہویا، چوتھی مرتبہ میرے آقا پھر اٹھنا چاہتے نے، محبوب کولوں نہیں اٹھیا جاندا۔ آقا فرماندے نے عائشہ ذرا میرے قریب آنا، عائشہ ذرا میرے نیڑے آنا۔ سیدہ عائشہ قریب ہوندیاں نے، آقا فرماندے نے عائشہ ہونے جکار اپنے ابے ابو بکر نو کہہ دے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دے، اپنے ابے نو کہہ دے لوگاں نو نماز پڑھا دے وے۔ سیدہ عائشہ فرما دیاں نے سونیا
تسی جان دے ہو ابو بکر دا دل بڑا نرم ہے، ابو بکر بڑا رقیق القلب ہے، کسے ہور نو کہہ دیو آقا فرما دینے مرو ابا بکرن فلیصلی بالناس، نہیں نہیں ابو بکر نو کہہ دیو۔ تیسری مرتبہ فرما دیا نے سونیا کسے ہور نو کہہ دیو، آقا فرما دینے نہیں نہیں ابو بکر نو کہہ دیو، لوگاں نو نماز پڑھا دے وے۔ نی میری عائشہ خدا انکار کر دے، او دے فرشتے انکار کر دے نے، تے مومن انکار کر دے نے، آج دے بعد میرے مصلے تے اگر کوئی کھلوئے گا تے بس ابو بکر صدیق ہی کھلوئے گا۔ کہہ دو رضی اللہ تعالی۔ کسے نے آکھیا ہوئے ابو بکر تیرا آقا فرماندا ہے میرے مصلے تے کھلو کے جماعت کرا دیو، میرے صحابہ نو امامت کروا دیو۔ ابو بکر نے جدوں ایک گل سنی تے رو کے مصلی امامت تے کھڑے ہو جاندے نے۔ ادھر میرے آقا جناب محمد بولو نا ذرا صلی اللہ علیہ وسلم تھوڑی جی ہوش سنبھال دینے، اپنی طبیعت اندر ذرا خفت محسوس کر دینے۔ آقا مسجد وال جا رہے نے، میرے محبوب مسجد دی طرف جا رہے نے، دو صحابہ نے سہارا دیتا ہے، ایک عباس ہے تے دوجا علی ہے، بولو ایک عباس ہے تے دوجا علی ہے، ایک چاچا ہے ایک چاچے دا پتر پیرا ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے محبوب نو سہارا دے کے مسجد چلے گئے، ابو بکر جماعت کرا رہے نے۔ ابو بکر صدیق نو پتہ لگا پیچھے ہٹنا چاہندے نے، میرے محبوب اشارے نال فرما دے نے انا قم ابو بکر علی رسلک، اپنی جگہ تے کھڑے رہو۔ ابو بکر دوبارہ نماز پڑھا رہے نے تے میرے محبوب علیہ السلام ابو بکر صدیق دی بائیں جانب بہ گئے۔ سبحان اللہ، گویا کہ آمنہ دا لال ابو بکر دا امام ہے، ابو بکر سارے صحابہ دا امام ہے۔ اور چونیاں والیا گل ایک ہور سن، بیمار نو اجازت ہے، بیمار بندہ نماز کر پڑھ سکتا ہے۔ پھر بولو بیمار بندہ نماز کر پڑھ سکتا ہے، بیمار نو اجازت ہے۔ لیکن میرے نبی بیماری دے باوجود مسجد اندر گئے، حالانکہ میرے نبی نو بخار بڑا ہے، میرے نبی نو شدید بخار ہے، یہ نہ بخار ہے صحابہ دے نے آقا تے جسم مبارک تے ہاتھ نہیں سی ٹکدا۔ ایک صحابی آندا ہے سونیا تانوں بڑا بخار ہے، آقا فرما دے نے مینوں دو بندیاں جنہ بخار ہے۔ سونیا ہے جے کیوں ہے؟ آقا فرما دے نے جنی شان بہتی ہوندی ہے اونے اللہ والو دکھ بھی بہتے ہوندے نے، جنی عظمت بہتی ہوندی ہے بولو اونا رب والو امتحان بھی بہتا ہوندا ہے۔ میرے آقا پھر بھی مسجد وچ گئے، کیوں گئے؟ اور لوگوں میں کہا کرنا وا ابو بکر نو مصلی امامت تے کھڑا کرن واسطے گئے۔ میرے نبی اپنی زندگی اندر ابو بکر نو مسلمانہ دا امام ویکھن واسطے گئے، مسلمانہ دا خلیفہ بنان واسطے گئے، اور کلے نہیں گئے،
علی نو نال لے کے گئے، سبحان اللہ، کینوں نال لے کے گئے، میرے نال مناظرے نہ کریا کر، ساڈے نال جھگڑے نہ پایا کر، میرے نبی علی نو نال لے کے گئے، عباس نو نال لے کے گئے، صرف نال ہی نہیں لے گئے، لے جا کے علی نو ابو بکر دی اقتدا اندر کھڑا کر دیتا، عباس نو بولو ابو بکر دی اقتدا اندر کھڑا کر دیتا، دنیا نے ویکھ لیا ابو بکر امام علی مقتدی، ابو بکر امام عباس مقتدی، ان کو رہ گیا شک، خیر جماعت دا سلام پھریا تے میرے محبوب پیغمبر جناب محمد بولو نا ذرا صلی اللہ علیہ وسلم مصلی تو اٹھے، ممبر تے تشریف لے گئے تے میرے محبوب ایک خطبہ ارشاد فرما دینے، ان اللہ خیر عبدا بین الدنیا و بین ما عندہ، اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے، یا تے او دنیا نو پسند کر لے یا ساڈے کول جا آنے نو پسند کر لے، لیکن اس بندے نے رب کول جانے نو پسند کر لے آئے۔ جدو نبی پاک خطبہ ارشاد فرما دے نے، حدیث دے الفاظ نے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ زارو قطار رو رہے نے، صحابہ آندے نے ابو بکر نو کی ہو گیا ہے، ایس بڈھے نو کی ہو گیا ہے، نبی پاک تے عام جی گل کر رہے نے، اے کیوں روندا ہے؟ لیکن صحابہ آندے نے سانو بعد جو سمجھ آئی، جیڑیاں رمضان ابو بکر جاندا سی سانو تے انہاں دا پتہ ہی نہ لگا، جیڑیاں گلاں ابو بکر جاندا سی بولو سانو تے انہاں دا سانو تے پتہ ہی نہ لگا۔ نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے، آپ فرما دے نے مسجد دی طرف جننے دروازے نے سارے بند کر دیو سوائے ابو بکر دے دروازے تے نال آقا فرما دے نے میرے صحابہ جننے لوگاں دے میرے تے احسان نے میں سارے آنو اونا دے احساناں دا بدلہ چکا چکے آواں، لیکن ابو بکر دے میرے تے احسان نے، ابو بکر دے احساناں دا بدلہ میں نہیں دے سکدا، اے دے احساناں دا بدلہ قیامت دے دن دا رب ہی انہوں دے گا۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے، اگر میں کسے نو اپنا خلیل بنانا ہوندا ابو بکر نو خلیل بنانا، لیکن ابو بکر میرا ویر ہے تے ابو بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ تے نالا کا فرما دینے، لعن اللہ الیہودا والنصارى اتخذوا قبور انبیائم المساجدہ، یہودیاں تے رب دی لعنت ہوئے، عیسائیاں تے رب دی لعنت ہوئے، انہاں ظالماں نے رب نو چھڑ کے نبیاں دیاں قبراں دی پوجا شروع کر دیتی۔ کہو استغفر اللہ۔ اور جے نبیاں دیاں قبراں دی پوجا حرام ہے تے علی حجویری دی قبر دی پوجا کیویں جائز ہے؟ خیر میرے اور تھوڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج عدالت لگیے، صحابہ بیٹھے نے، پروانیاں دا جم گٹا، صحابہ دا جم غفیر،
تے میرے محبوب فرما دے نے او میرے صحابہ میں تھوڑے اندر زندگی دے 63 سال گزارے کنے سال میریاں راتاں تھوڑے اندر گزریاں میرے دن تھوڑے اندر گزرے میں تھوڑے اندر خوشیاں گزاریاں میں تھوڑے اندر غمیاں گزاریاں تسی میرے دکھ بھی ویکھے تسی میریاں خوشیاں بھی ویکھیاں او میرے صحابہ آخر میں انسان ہاں جے میرے کولوں کوئی زندگی اندر غلطی ہوئی ہوئے تے رب واسطے محمد نو معاف کر دے آجے ہائے ہائے صلی اللہ علیہ وسلم صحابہ دیاں ڈیکاں نکل گئیاں صحابہ آندے نے سونیا تانوں کوئی پتھر مارے تسی قرآن سناندے ہو تانوں کوئی گالیاں دے وے سونیا تسی دعاواں دیندے ہو سونیا تسی کدے تے زیادتی کرنی ہے میرے محبوب فرماندے نے او میرے صحابہ آخر میں انسان بتقاضۂ بشریت جے میرے کو کوئی غلطی ہوئی ہوئے کسے تے زیادتی ہوئی ہوئے زیادتیاں کرن والے ہو ظلم کرن والے ہو ذرا توجہ فرماؤ اپنے نبی دی سیرت دا مطالعہ کرو جے میرے کو کسے تے زیادتی ہوئی ہوئے مینوں رب واسطے معاف کر دیا جائے صحابہ روئی جاندے نے کوئی نہیں بولدا اج پچھلیاں صفاں وچوں ایک بندہ بولیا آدھے سونیا میں تھوڑے کولوں بدلہ لینا ہے میں معاف نہیں کرنا میرے کول کوئی معافی نہیں میں بدلہ لینا ہے آقا فرماندے نے سونیا تو محمد کولوں کادے بدلے لینے نے آدھے سونیا جدوں بدر دیاں صفاں سدھیاں ہو رہیاں سن میری کڈ تے تسی چھڑی ماری سی میں تھوڑے کولوں بدلہ لینا ہے آقا فرماندے نے بالکل محمد دی کنڈ حاضر ہے میری پیٹھ حاضر ہے میرا جسم حاضر ہے جنیاں مرضی سوٹیاں مار لے لیکن اللہ دا واسطہ ہی قیامت دے دن اللہ دی عدالت اندر کیتے دعویٰ نہ کر دئی یہ آندہ جی بالکل میں بدلہ لینا ہے میرے محبوب بدلہ دین واسطے تیار ہو گئے اے پروانہ بدلہ لین واسطے تیار ہو گیا ابو بکر صدیق اٹھے فرما دینے اور نبی کو لو بدلہ لین والے انج کرنا ساڑھے محبوب سانو جدائیاں دے کے جا رہے نے محبوب چھڑ کے جا رہے نے انج کر ابو بکر دی کنڈ حاضر ہے جنیاں مردی چھوٹیاں مار لیں پر ابو بکر دے محمد نو معاف کر دے صلی اللہ علیہ وسلم یہ آدھا ہے نانا ایک میں ہو سکتا ہے چھڑیاں کوئی مارے تے بدلے کوئی دے وے کیا جی ایک ہی میں ہو سکتا ہے جناب عمر اٹھے جناب عثمان تے علی اٹھے رضی اللہ عنہم لیکن آدھا ہے نانا اج بدلے لواں گا تے سونے محمد کو لو بدلے لواں گا بولو بولو صلی اللہ صحابہ اس انتظار اندر نے ایک کون ہے سونے محمد کو لو بدلے لین والا ایک کون ہے ساڑھے محبوب دے کنڈ تے سوٹیاں مارن والا عمر جے بہادر یہ دیوال گور گور کے ویندے نے جے کدی محبوب اجازت دے وے میں دا سر لا دیا آقا فرما دے نے نہیں نہیں ہوئے عمر بے جا عمر بے جا اج محمد بدلے دے لوے گا
قیامت دے دن نہیں بدلے دے سکے گا۔ خیر میرا محبوب تیار ہو گیا، سوٹیاں کھان واسطے تیار ہو گیا۔ اے بندہ سوٹی مارن واسطے اے سوٹی مارن واسطے تیار ہو گیا۔ انہیں سوٹی پھڑ لئی، ایک اور گل کردا ہے، آدھا سونیا جدوں مینوں سوٹی وجی سی ادوں میری کنڈ ننگی سی، میں ننگی پیڑ تے سوٹیاں ماراں گا۔ آقا فرماتے نے بالکل میرا جسم حاضر، میری ننگی پیٹھ حاضر، رج رج کے چاہ پورے کر، رج رج کے مینوں سوٹیاں مار، لیکن قیامت دے دن کتے دعویٰ نہ کریں۔ خیر انہیں سوٹی پکڑ لئی تے مارن واسطے دوڑ پیا، مارن واسطے دوڑ پیا۔ سوٹی ہتھ وچوں ڈگ پئی تے جا کے میرے محبوب دی مورے نبوت نو چومنا شروع کر دیندا ہے، میرے محبوب دے جسم دے بوسے لینے شروع کر دیندا ہے، نالے روندا ہے تے نالے میرے محبوب دے جسم جس دے اطہر نو چومدا ہے، نالے روندا ہے تے نالے میرے محبوب دے جسم دے بوسے لیندا ہے۔ آدھے سونیا او ہاتھ بھج جان جڑے محبوب نو سوٹیاں مارن، او ہاتھ ٹوٹ جان جڑے محبوب دی کنڈ پاک تے جھڑیاں مارن۔ روئی جاندے، آقا فرماندے نے بدلہ کیوں نہیں لے آئی؟ آدھے سونیا بدلے کی لینے سن، بس ایک بہار نہیں بنایا سی۔ میں سمجھیا محبوب دنیا تو جا رہے نے، اج دے بعد محبوب نہیں ملنا۔ میں سمجھیا آخری ویلے میرا جسم سونے دے جسم نہ لگ جائے، اللہ میرے بدن تے جہنم دی اگ نو حرام کر دے وے۔ بولو بولو صلی اللہ، تھک نہیں گئے ہو؟ جمعہ ایک، ہفتہ دو، اتوار تین، سوموار دا دن، 12 ربیع الاول، 12 آئے 12 12 12 12 ربیع الاول، 12 مینوں نہیں بھولدا، 12 12 ظالمہ 12 جس دن اندر تو جشن منائے، 12 جس دن اندر تو خوشیاں منائیاں، 12 ربیع الاول جس دن اندر تو دیگاں پکائیاں، 12 ربیع الاول جس دن اندر ظالمہ تو جھڑیاں لائیاں، 12 ربیع الاول جس دن اندر تو حلوے اڑائے، 12 ربیع الاول جس دن اندر تو ڈھول بجائے، 12 ربیع الاول جس دن اندر تو طبلے کھڑکائے، 12 ربیع الاول جس دن اندر تو ڈھولکیاں بجائیاں، 12 ربیع الاول جس دن اندر تو لوگاں نو چکر دیتے خوشیاں کیتیاں، سرکار دی ولادت دا کہہ کے لوگاں نو دھوکھا دیتا، 12 ربیع الاول میرے محبوب جناب محمد، بولو نا ہن بولو ذرا، جناب محمد، پھر بولو جناب محمد صلی اللہ ذرا گونج پا دو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ تے کدی غشیے کدی ہوشے، کدی غشیے کدی ہوشے، دھیاں والے ہو بیٹیاں والے ہو، بیٹیاں دے دکھا والے ہو۔ آپ پیاری بیٹی میرے محبوب دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ کول بیٹھیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، فرما دیاں نے واہ کر بابا، ہائے اج میرے ابے نو کنا دکھ ہے، اج میرے ابے نو کنی تکلیف ہے، اج میرے ابو نو کنا درد ہے،
میرے محبوب فرماندے نے بیٹی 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 پیاری بیٹی صبر کر، رج دے بعد تیرے ابے دے سارے دکھ مک جان گے۔ بیٹی نو قریب کر دینے، آقا فرماندے نے بیٹی تیرا ابا اس بیماری اندر تینوں چھڑ جائے گا۔ سیدہ فاطمہ رون لگ پئیاں۔ میرے محبوب پھر فرماندے نے بیٹی میرے گھر والیاں وچوں سب تو پہلو میرے کول تو آئے گی۔ بیٹی مسکران لگ پئی۔ میرے محبوب فرماندے نے بیٹی جدوں بیبیاں جنتی عورتاں جنت جان گیاں، اللہ جنتیاں عورتاں تے تینوں سرداریاں عطا فرما دین گے۔ نواسیاں نو بلاندے نے، حسنین نو بلاندے نے، سینے تے لٹاندے نے، نواسیاں نال پیار کردے نے، کدی حسن دا منہ چومدے نے، کدی حسین دا منہ چومدے نے، کدی اس حسن ول ویندے نے، کدی حسین ول ویندے نے۔ میرے آقا فرماندے نے دوویں میرے پھل نے، سبحان اللہ، اے دوویں میرے پھل نے، انہاں وچوں مینوں جنت دی خوشبو آ رہی ہے۔ تے میرے محبوب زارو قطار رو رہے نے۔ آپ فرماندے نے او میرے سیابا ایک ویلا آئے گا، ایک وقت آئے گا بے دردی دے عالم اندر، بے بسی دے عالم اندر میرا بیٹا حسین میدان کرب و بلا اندر قتل کر دیتا جائے گا، شہید کر دیتا جائے گا۔ میرے محبوب نواسیاں نو ویکھ ویکھ کے رو رہے نے، صحابہ نو بلاندے نے، وصیتاں فرماندے نے، ہاں انصار دے بارے وصیتاں فرماندے نے۔ آقا فرماندے نے او میرے صحابہ انصار دا خیال کرنا، انصار نال پیار کرنا، انصار نال ظلم نہ کرنا۔ انصار نے میرے نال بڑیاں وفاواں کیتیاں نے، انصار نے میریاں بڑیاں مدداں کیتیاں نے، انصار نے مینوں اپنے گھر دیتے، انصار نے مینوں اپنا مال دیتا۔ ازواج دے مطہرات دے بارے میرے محبوب وصیتاں فرماندے نے، اور آقا فرماندے نے الصلاۃ الصلاۃ، نماز دا خیال کرنا، نماز دا خیال کرنا، لوڈیاں غلام نوکراں چاکراں تے ظلم نہ کرنا۔ میرے محبوب دنیا تو جا رہے نے تے امت نو نماز دا درس دیندے ہوئے جا رہے نے۔ اور میں مشکات پڑھیا سوار دا دن تے 12 ربیع الاول بولو 12 ایتھوں میں نکلیا، حالی نکلیا ہی سا کاموں کی میرا جلسہ سی، 12 ربیع الاول دی گل ہے، حالی میں نکلیا تے 15-20 مولوی وڈے وڈے ٹھڈ، وڈے وڈے لمیاں داڑیاں، وڈے ٹھڈ، موٹے موٹے مولوی، ہاتھ وچ چنڈے، گلاں وچ ہار، جتیاں لائیاں سن تے مولوی سڑک تے نچ رہے سن۔ کہو استغفر اللہ۔ تے نال آندے سن دلدار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا۔ اللہ میری توبہ، ایک آدھیاں خوشیاں نے۔ میں او دے تو اگلے دن تتلے والی اندر آکھیا، میں کیا ظالمہ 12 نو تے نبی پاک فوت ہوئے نے، 10 اے پدیش دے جشن نے کہ سرکار دی وفات دے جشن نے۔ کیا جی چلو ایک منٹ واسطے جے 12 نو پیدا ہوئے نے، جے 12 نو پیدا ہوئے نے تے فوت بھی تے 12 نو ہی ہوئے نے نا۔ میں کہ مولوی جی کادے جشن نے، ذرا دسو تے صحیح، پدیش دے کہ وفات دے؟
لگدا ہے وفات دے جشن نے. انا للہ و انا الیہ راجعون. خیر 12 ربیع الاول سوموار دا دن تے جبریل میرے مصطفیٰ کو لایا. کون آیا؟ جبریل آیا. آ کے آندے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تہاڈا رب کہندا ہے تہاڈا کی حال ہے؟ تہاڈا رب پوچھدا ہے تہاڈا کی حال ہے؟ آقا فرماندے نے اے جبریل انی لاجدنی مغموما. جبریل میں بڑا دکھی ہاں، میں بڑا بیمار ہاں، میں بڑا پریشان ہاں. تے جبریل آندا ہے سونیا ہن تک میں کلا آندا رہا وا، اج میں کلا نہیں آیا، موت دا فرشتہ بھی میرے نال آیا ہے، ملک الموت بھی میرے نال آیا ہے. تے او بھی کلا نہیں آیا، 1,00,000 فرشتہ نال لے کے آیا ہے. تے اگے ایک فرشتے نال 1,00,000 فرشتہ ہو آیا ہے. سونیا ملک الموت باہر کھڑا ہے، اجازت دا انتظار کر رہا ہے. جے اجازت دیو گے تے اندر آئے گا ورنہ واپس چلا جائے گا. آقا فرماندے نے جبریل ملک الموت نو اجازت دے دے. جناب اسرائیل اندر تشریف لے آئے تے آ کے میرے محمد نو سلام کہندے نے صلی اللہ علیہ وسلم. تے نالے رب ذوالجلال دا پیغام دیندے نے. فرماندے نے سونیا مینوں رب نے تھوڑے کول بھیجے آئے، تھوڑی روح قبض کرن آیا ہاں. سونیا جے اجازت دیو گے تے روح قبض کر لواں گا ورنہ واپس چلا جاواں گا. آقا فرماندے نے جبریل بھلا تو ایویں کرے گا؟ سونیا اللہ نے مینوں تہاڈا تابع دار بنا کے بھیجا ہے. اج تو پہلے میں کدی کسے نو نہیں پوچھیا، پوچھیا کدی جبریل نے ہے؟ کدی پوچھدا ہے؟ کدی کسے کولو اجازت لیندا ہے؟ نہیں. اے میرے نبی دی شان ہے کہ ملک الموت اندر بھی آیا ہے تے میرے محمد کو اجازت لے کے آیا ہے صلی اللہ علیہ وسلم. سونیا جویں تہاڈیاں مرضیاں تے میرے آقا جبریل ول ویندے نے، او دے کولوں مشورہ لیندے نے. تے جبریل آندا سونیا ان اللہ قد اشتاق لقائے کا، اللہ نو تہاڈی ملاقات دا بڑا شوق ہے. سونیا اللہ نو تہاڈے دیدار دا بڑا انتظار ہے. تے میرے آقا فرماندے نے انمزے بما امرت بہی، اوے ملک الموت جو اللہ والو آرڈر لے کے آئے وہ کر گزر. سوار دا دن 12 ربیع الاول تے بیٹی میرے نبی دی بیٹی، میرے محبوب دی بیٹی، میرے نبی دے دل دا ٹکڑا جنوں ویکھ کے میرا محبوب کھڑا ہو جاندا. تے آقا فرماندے فاطمہ تو بذات منی، لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. جنہیں فاطمہ نو ناراض کیتا انہیں محمد نو ناراض کیتا صلی اللہ علیہ وسلم. عرضاں کر دیاں نے ابا جی، ابا جی بار بار دروازہ کھڑکدا ہے، کوئی عربی آیا ہے، کوئی صحابی آیا ہے، تہاڈی ملاقات واسطے آیا ہے. تے میرے آقا فرماندے نے پیاریے دھیے، پیاریے بیٹیے، محمد دیا دل دیا ٹکڑیا، جگر دیا گوشیا،
जिबरील ने हुणे मैनू दस दिता है अज मेरे दरवाजे ते मेरा कोई सहाबी नहीं आया, मेरा सिद्दीक नहीं आया, फारूक नहीं आया, मेरा उस्मान नहीं आया, मेरा अली नहीं आया। बेटिए जिबरील ने मैनू दस दिता है मेरे दरवाजे ते वो आया है जेड़ा बच्चों नू यतीम कर जाता है। मेरे दरवाजे ते ओ आया जेड़ा सुहागना दे सुहाग लुट के ले जाता है। मेरे दरवाजे ते हो आया है, हो आया है, हो आया है, हो जेड़ा जुआड़ बिरावां दियां बावां बन जाता है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा भैना रोंदियां कोलों वीर खो के ले जांदा है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा बच्चियां नू गलियां दे कख बना जांदा है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा भैनां नू बेसहारा कर जांदा है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा बुढ़ियां मावां दियां कमरां तोड़ जांदा है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा बुढ़े प्योवां दे लक बन जांदा है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा मापे खो के ले जाता है। मेरे दरवाजे ते ओ आया है जेड़ा शहरां नू वीरान कर जांदा है, घरां नू वीरान कर जांदा है ते कब्रस्तानां नू आबाद कर जांदा है। बाबा जी आंदे ने बेटी प्यारी दिल दा टुकड़ा ए अरज़ी नहीं यतीम जो करदा बालो अज करन तुसान आया। ए मां प्यो कोलों बाल यान ले जावे जोर लगा अज हसन हुसैन अयान मैथो जुदा करावन आया। अज शाफ सा ज़ैनब ताई बेवा कर दिखलासी। अज मैनू तैनू बेटी प्यारी वक बिठावन आया। आबाद को निंदा है कबरां ते शहर घर उजाड़े। ए मौत प्याला प्यावे सबन अज मैनू पिलावन आया। अम्मा दी ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला नाले रोंदियां सन ते नाले ऐ गल करदियां हुंदियां सन, लोगो मेरे रब ने मेरे ते बड़े इनाम फरमाए, मेरे रब ने मेरे ते बड़ियां मेहरबानियां फरमाइयां। अल्लाह दा बहुत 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 बड़ा मेरे ते इनाम है। जदों मेरे महबूब ने, जदों मेरे प्यारे खामद ने दुनिया नू छड़िया, उदों घर भी मेरा, सुभान अल्लाह, उदों दिन भी मेरा, गोद भी मेरी, ते सर सोने मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते रब दा ये भी मेरे ते एहसान है, अल्लाह ने आखिरी वेले मेरा ते सोने मुहम्मद दा लुआब जमा फरमा दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम। अब्दुर्रहमान, मेरे वीर अब्दुर्रहमान आए, उन्हां दे हथ विच मिसवाक है ते सरकार दा सर मेरी गोद च, ते नबी पाक मिसवाक वल तक रहे ने। मैं समझी आका मिसवाक करना चाहते ने, मैं वीर कोलों मिसवाक लैके नबी पाक की खिदमत पेश करनी आ।
نبی پاک مسواک اپنے منہ اندر پاندے نے، مسواک چباندے نے، کمزوری بڑی ہے، مسواک نہیں چبائی جاندی، میں محبوب کو مسواک لے کے اپنے منہ اندر پانی اپنے منہ اندر داخل کرنی او مسواک جنوں محبوب دا لعاب لگیا سی میں اپنے منہ اندر داخل کرنی اپنے دنداں اندر چبا کے اپنے دنداں اندر نرم کر کے تے نبی پاک دے حوالے کرنی میرا نبی تینوں دنیا تو جاندہ ہویا بھی مسواک دا درس دے کے گیا، میرا نبی دنیا تو جاندہ ہویا بیویاں نال پیار دے ول دس کے گیا، بیویاں نال محبت دے ڈھنگ تے طریقے دس کے گیا، اے ویکھ لے پیار دیاں گلاں، اے ویکھ لے محبت دیاں پیگاں جنہاں نال چنگے ویلے گزرے ہوڑ او نہیں بھول دے، جنہاں نال چنگے دن گزرے ہوڑ بولو نہیں بھول دے۔ اب میں عائشہ فرما دیا نے او ویلا مینوں نہیں بھولدا، نبی پاک مسواک کر رہے نے، سامنے پانی دا پیالے ہاتھ پانی اندر پیالے اندر پا رہے نے، نالے چہرے تے لگا رہے نے تے نالے فرما دے نے لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ ان للموت سکرات، اللہ تو علاوہ معبود کوئی نہیں، موت دیاں گھڑیاں ہوندیاں نے، نبی پاک دا سر میری گود اندر تے میں ویکھ رہی ہاں محبوب شہادت والی انگلی آسمان وال کھڑی کر دینے، آقا فرما دینے اللہم اغفر لی اللہم ارحمنی اللہم الحقنی بالرفیق الاعلی، اللہ محمد نو معاف کر دے صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ میرے تے رحم کر دے تے مینوں رفیق اعلیٰ نال ملا دے، نبیاں نال ملا دے، صدیقاں نال ملا دے، شہیداں نال ملا دے، اپنے ولیاں نال ملا دے۔ اما عائشہ فرما دیاں نے محبوب دا سر میری گود اندر تے میں دعا پڑھ پڑھ کے دم کرنی اذہب الباسا اذہب الباسا رب الناس، اے ویکھ لے خامد بیوی دے پیار، اے ویکھ لے خامد بیوی دیاں محبتاں، اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاء شفاء لا یغادر سقما، اللہ میرے محبوب خامد نو شفاء دے دے، اللہ میرے محبوب شوہر نو شفاء دے دے۔ دم کرنیاں محبوب دے جسم تے ہاتھ پھیرنیاں تے محبوب میرے ہاتھ پکڑ لیندے نے، آقا فرماندے نے حمیرہ بس کر دے، عائشہ بس کر دے، صدیقہ بس کر دے، ہن شفاواں دے ویلے لگ گئے نے، ہن تندرستیاں دے ویلے لگ گئے نے۔ میں گل مکاواں، اما جی عائشہ فرماندیاں نے محبوب دا سر میری گود اندر تے ہولے ہولے آہستہ آہستہ محبوب دا ہاتھ تھلے جھکدا آیا تے میں ویندی رہ گئی، میں روندی رہ گئی، اور میں دعاواں کردی رہ گئی تے میری گود اندر میرے محبوب 63 سال تے 4 دن دی عمر پا کے اپنے رب کول چلے گئے۔ پڑھ لو انا للہ و انا الیہ راجعون۔ یہ دن کیڑا ہے؟
गल मुक गई। दिन केड़ा है, तारीख केड़ी है, महीना केड़ा है, रबीउल अव्वल, ते तारीख केड़ी है 12 रबीउल अव्वल। जालिमा जिस दिन तो झड़ियां लाइया, जिस दिन तो भंगड़े पाए, जिस दिन तू लुड़ियां पाइया, और जालिमा तेनों फातिमा दियां कूका भुल गईया, तेनों बेटी दा रोना भुल गया, तेनों बेटी दियां दुहाइयां भुल गईया, तेनों बीवियां महबूब दियां बीवियां मोमिना दियां मावां दा रोना भुल गया। उस दिन खुशियां कीतियां, उस दिन झड़ियां लाइया, उस दिन लुड़ियां पाइया। जदों महबूब दियां बीवियां दा सुहाग लुट गया, जदों ऐशा बेवा हो गई, जदों फातिमा यतीम हो गई, जदों हसन ते हुसैन यतीम हो गए, जदों सिहाबा दा महबूब चला गया, उस दिन तो लुड़ियां पाइया। जदों मदीना वीरान हो गया, जदों मिंबर वीरान हो गया, जदों मुसल्ला वीरान हो गया, जदों मस्जिद नबवी दा खतीब चला गया, उस दिन अंदर तो खुशियां कीतियां। और तैनों खुशियां याद, तैनों जशन याद, फातिमा दियां डीकां, फातिमा दियां कूकां तैनों भुल गईयां। जदों फातिमा रोंदी रह गई ते आंदी रह गई, या बता, या बता, हाय मेरे प्यारे अब्बा जान, हाय मेरे प्यारे अब्बा जान, हाय मेरे प्यारे अब्बा जान, तैनूं यतीमनी दा रोना भुल गया, तैनूं मासूमनी दियां कूकां भुल गईयां। या बता, या बता, अजाबा रब्बंदा, या बता मन जन्नतुल फिरदौस मावा, या बता इला जिबरीला नना। मेरे अब्बा जान तुसी सानू छड़ गए हो, अपने रब कोल चले गए हो, जन्नतुल फिरदौस दे मुकीम बन गए हो। तैनों ओ गल्लां भुल गईयां। 12 रबीउल अव्वल अंदर जदों फातिमा रोंदी सी ते नाले आंदी सी, सुब्बता लैया मसाइबुन लवन्नहा सुब्बता लल अय्याम सिरन लया लया। लोगों मेरे ते अज बड़ियां बड़ियां मुसीबतां पा दित्तियां गईयां। अज अब्बा जी दी वफात दे सबब मेरे ते बड़े बड़े दुख डाल दिते गए। अगर वो मुसीबतां दिनां ते पै जान ते दिन भी रातां अंदर बदल जान। फातिमा दा रोना भुल गया। फातिमा दी रह गई, ए अनस या अनसो अताबत अनफुसुकुम अम तासुतरा बाला रसूलिल्लाह। वे अनस मेरी गल सुन अनस, वे नबी दे खादम अनस, वे अब्बू जी दे वफादार अनस, वे अब्बू जी दे जानसार अनस, वे अब्बू जी नाल 10 साल रहन वाले अनस, वे 10 साल मेरे अब्बू दी खिदमत करन वाले अनस। वे अनस तुहाडा दिल किवें कर पिया जदों मिट्टी दे बुक भर भर के ते मेरे अब्बे दे सोहणे चेहरे ते पा रहे सो। वे अनस बिलाल नबी दे यारो तुसी नबी किथे छड़ आए, ऐसे सोने मुखड़े क्यों कर अंदर खाक छुपाए। वे तुसी ते ऐसो पाक नबी तो जान गोल घुमांदे। फिर दसो क्यों यार यारानू अंदर खाक छुपांदे। सुन सुन जारी जिक्र नबी थी अखा नेर बहावन,
ہو لچار تمام اگوں اے جواب سناون وس نہ رہ گیا کچھ ساڈے بیٹی وس نہ رہ گیا بولو وس نہ رہ گیا کدا دل کردہ ابے تے مٹی پائے کدا دل کردہ جمن والی ماں تے مٹی پائے کدا دل کردہ زندگی گزارن والی بیوی تے مٹی پائے کدا دل کردہ جوان پتر تے مٹی پائے کدا دل کردہ ماں جمی بہن تے مٹی پائے اور صحابہ دا کیویں کدوں دل کردا سی سونے محمد تے مٹی پا صلی اللہ وس نہ رہ گیا بولو وس نہ رہ گیا کچھ اساڑ تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گیا بھول گئیاں تقریراں عمر تے اونجی کملا ہو گیا تلوار کھچ لئی تے آدھے نے جیڑا کہے گا محمد فوت ہو گئے نے عمر اندی گردن اڑا دے گا نبی پاک کوئی نہیں فوت ہوئے نبی پاک نے دوبارہ ساڑھے کول واپس آ جانا ہے صلی اللہ علیہ وسلم جی میں موسیٰ علیہ السلام کوئے طور تے چلے گئے سن اے میں نبی پاک نے بھی آ جانا ہے مدینے اندر شور مچ گیا صحابہ ابو بکر کو لائے ابو بکر عمر کملا ہو گیا ابو بکر عمر دیوانہ ہو گیا ابو بکر جا عمر نو جا کے سمجھا عمر کی کہہ رہے آئی جناب ابو بکر رضی اللہ تعالیٰ حجرہ عائشہ اندر آئے سرکار دے چہرے تو کپڑا ہٹا دینے تے محبوب نو بوسا دینے فرما دینے سنیا اللہ نے تواڈے تے موت وارد کر دیتی ہے بولو رب نے تواڈے تے موت وارد کر دیتی ہے ہن تواڈے تے دوبارہ موت نہیں آئے گی بس تواڈے تے موت آ گئی سونیا تسی سانو جدائیاں دے گئے ہو تے نال کی آندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دیتی جدائی مینو سونے رفیق نے ایتھوں نکلے مسجد اندر آئے زور نل عمر دے سینے تے ہاتھ ماریا فرما دے عمر بہ جا عمر بہ جا عمر بہ جا عمر بہ جا ممبر تے چڑھ گئے تے نال خطبہ دیتا فرما دینے اما بعدو فمن کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت سن لو جڑا جناب محمد دی عبادت کردا سی او دا رب فوت ہو گیا ہے تے جڑا اللہ دی عبادت کردا ہے او دا رب زندہ ہے انہوں کبھی موت نہیں آئے گی تے نالے قرآن پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا صحابہ نے جب ابو بکر نے آیت پڑھی نا پھر سانو یقین ہو گیا کہ نبی پاک سانو چھوڑ گئے نے نبی پاک سانو جدائیاں دے گئے نے اور سانو ایمیں لگدا سی جی میں رب نے آج ہی آیت نازل کیتی ہے اللہ اکبر میرے بھائی اگر میرے محبوب دنیا تے نہیں رہے تے اسیں بھی رہنا اسی کسے باغ دی مولی
اللہ سانو موت دی، قبر دی، حشر دی فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ میرا سنانا تھوڑا سننا قبول فرمائے۔ اللہ بیماروں نو شفا عطا فرمائے۔ اللہ مقروضاں دے قرضے دور فرمائے۔ جو دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرمائے، انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔